نوں تے ہتھ وی لان نوں دل نئیں کردا جو ایہدا بارش دا۔ خطرے دی گھنٹی، بل آ گیا اے جی گیس۔ بارش پئی رہی پانی دے وچ اور لگدا کپڑے وی گل گئے نیں۔ اور جی منیب کر رہیا جی ناشتہ۔ کپڑے بھجے آ، بارش دے پانی نال سمیل آ رہی اے۔ اقرا سو گئی اے، سحری توں بعد نماز سبق پڑھ کے فیر لمے پے گئے۔ میں وی سو گئی سی، میں وی اٹھ گئی، ہن اقرا اٹھانی اے۔ اقرا۔ اور جی منیب کر رہیا جی ناشتہ۔ تو جی ماشاءاللہ منیب کر رہیا ناشتہ اور ایہہ بنا رہیا جی گڈی۔ ایہہ تے پھٹ گئی اے ساری تہاڈی گڈی۔ دھاگے بنھنے آ؟ چلو جی، بنھ لو دھاگے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ رہیے گا بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ کمرے دی میں کر رہی سی صفائی، اور میں کہیا صفائی کر دی تے صندوق پیا سی پرلی سائیڈ تے، اور میں کہیا چل باہر کڈھ کے کپڑے کڈھاں۔ کپڑے دیکھ کے صندوق کھولیا تے بارش دا پانی پیندا رہیا، بس اودوں دیکھیا نئیں میں، اوہ اج دیکھیا۔ سارا صندوق گلا، سارے کپڑے بھجے، بارش دے پانی نال سمیل آ رہی اے۔ ایہہ وی بس بیڑا غرق ای ہو گیا سارے کپڑیاں دا۔ نچڑدے پئے، نچڑدے آ ویکھو یار، بارش دا پانی وچوں نکلدا پیا۔ سارے خراب، گل ای گئے بارش دے پانی۔ پانی پانی ہویا پیا سارا، پانی پانی۔ صندوق چ میں کہیا پانی مار دئیے، ذرا بارش دا پانی نکل جائے گا۔ اور چار کپڑے ہیگے سی پان والے، اوہ وی خراب ہو گئے۔ کی کرے بندہ، نصیب ساڈے۔ تو جی خطرے دی گھنٹی، بل آ گیا اے جی گیس دا۔ آ لو۔ کنا آیا ویکھو۔ ایہہ اک مہینے دا؟ ہاں، اک مہینے دا ای اے۔ کنا اے؟ 2810 روپے۔ اک مہینے دا؟ تے آہ آندا کوئی نئیں۔ گیس آندا اے، بل آندا اے۔ گیس آوے نال بل آندا، لیکن ایہہ وی چلو آندا، تھوڑا بہتا تے آندا ای اے۔ آیا وی اج دی تاریخ 28۔ نئیں، اج کنی اے؟ بھرنا تے ہے۔ کھاؤ نہ کھاؤ، بل بھرو۔ بل بھرو، کھاؤ نہ کھاؤ، ایہہ تے ہے۔ اوہناں نوں کہو تہاڈی مہربانی، بھر دو، کاروبار تے ہے نئیں۔ تے اگلے کہنا کہ تسیں بھر دو فیر۔ جو حالات جا رہے نیں، اگلے نوں کہو، اگلے کہندے تسیں بھر دو۔ پتا تے کرو کی کہندے آ۔ تو جی میں ہن دھو رہی کپڑے، میں کہیا میں کپڑے دھو لواں۔ تے کچھ پرسوں دھوتے میں تھوڑے جیہے جیہڑے بارش دے بھجے، جیہڑے اج صندوق کڈھیا، اوہدا پتا ای نئیں سی وی ایہہ وی سارے کپڑے جیہڑے پان پون والے آ، کتے آن جان نوں ہے سی، اوہ وی سارے بارش نال خراب، ایہہ سارے ہجے پئے دھون والے۔ ایہناں نوں تے ہتھ وی لان نوں دل نئیں کردا، جو ایہدا بارش دے حالات ہو گئے نیں۔ ایہہ دھو لئے نیں، ہنگال کے ہٹی آں، تھک گئی میں۔ کی کرے ہن بندہ؟ ایہہ اے کہ مشین ہووے نا تے بندہ دو پور کڈھ کے تے سائیڈ تے ہووے، ہتھ نال فیر اک اک کر کے دھونا، فیر ٹائم تے لگنا۔ چلو، ایہہ وی کچھ اج دھو لئے آ، کچھ فیر ایویں کروں گی، ادھے فیر کل دھو لاں گی آہستہ آہستہ، کیونکہ روز دے نال فیر اینے زیادہ دھپدے نئیں آ، اینا فیر کم نئیں ہوندا۔ کپڑے دھپ گئے نیں، کچھ میں ایتھے رکھے نتار کے منجی تے، اور کچھ ڈرمی اپر پئے، کچھ نیچے چدراں پئیاں ہوئیاں نیں، اور میں کہیا ایتھے جگہ بنا کے سکنے پانی آں۔ ایہہ صبح پیٹی کھولی سی اور اوہ وی میں بسترے کڈھے، میں کہیا کر کے نا تھوڑے تھوڑے ایہناں نوں سکانی آں، کیونکہ بارش دے پانی دی بہت سمیل آ رہی سی۔ اور رضائی اور گدا میں سکنے پایا، اور دوسری چھت تے وی کچھ بسترے پائے ہوئے نیں۔ میں کہیا تھوڑا تھوڑا کر کے ایہناں نوں سکاواں۔ اور صندوق کڈھیا تے اوہدے حالات ای کوئی نئیں، سارے کپڑے نچڑدے پئے سی۔ بس کی کرے، بارش نے کچھ، بارش دی تباہی تے چلو ہے ای سی، اور اوہ چھت نے بیڑا غرق کر کے رکھ تا سارے سامان دا۔ جیہڑے پان پون والے کپڑے ہے سی غریباں دے، اوہ وی خراب ہو گئے۔ تے چلو ایہہ وی ہن دھوواں گی، سمیل تے بہت آندی اے، دھوواں گی وی پان والے ہیگے کہ نئیں ہیگے، کیونکہ 5-6 دن ہو گئے نیں بارش چ پئے رہے پانی دے وچ، اور لگدا کپڑے وی گل گئے نیں، کچھ تے وچوں ایویں لاتھے جا رہے، پاڑدے جا رہے سی بارش دے پانی نال نا۔ سالن بنان لگی اور پیاز بہت کوڑے نیں، بہت زیادہ ای کوڑے نیں پیاز۔ گیس آ گیا، میں کہیا سالن بنا لئیے اور افطاری دی کردے جی تیاری۔ ایہہ سالن بنا رہے آں جی گوشت مرغے دا۔ ہن میں کہیا جلدی جلدی پیاز کٹ لاں۔ پیاز۔ پیاز، ادرک، لہسن، ہری مرچ، ٹماٹر۔ کپڑے دھوندی رہی نا، فیر لیٹ ہو گئی، میں ہن جلدی جلدی بنا لواں سالن۔ جی پیاز ہو رہے براؤن اور ایدھر میں ادرک، لہسن اور ہری مرچ وی کٹ لئی اے۔ میں کہیا نال ہی کٹ لینی پیاز۔ اور اذان ہو رہی اے، عصر دی اذان ہو رہی، نماز دا وی ہو گیا ٹائم۔ اور پہلے پڑھدے نیں نماز، اس توں بعد پکاواں گے سالن۔ بس اذان ہو جاوے ذرا، مصالحہ مصولحہ بنا کے رکھ لینے آں جی۔ پیاز ماشاءاللہ ہو گئے براؤن۔ بھن کے مصالحہ، گوشت پا داں گے۔ گوشت بھن کے ذرا کُ فیر تھوڑا پانی پا داں گے۔ اور مصالحہ، سالن ہو جائے گا جی تیار۔ جی گوشت میں دھو کے پہلے رکھ لیا سی اور مصالحہ ماشاءاللہ بن گیا، تیار ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایہنوں اچھی طرح بھن کے تھوڑا جیہا پانی پا لاں گے، تے شورا بنا لاں گے۔ مما جی گوندھ رہی ہیں آٹا۔ ہاں جی، میں کہیا آٹا گن کے رکھ لواں، سالن پکدا پیا اے، آٹا گن لاں گے تے نال روٹی بنا لواں گے۔ ہاں، کپڑے سارے میں سکنے پا دتے، کچھ تار تے، دیوار تے، کچھ اپرلی چھت تے پا کے ادھر تے سکدے رہن گے۔ اور میں کہیا ہن میں توا دھو لواں، روٹی بنان لگی ہاں۔ بسم اللہ۔ لو جی، ماشاءاللہ روٹیاں پک گئیاں نیں، اور بس اک چھوٹی جیہی روٹی رہ گئی اے۔ اور روزے دا وی ٹائم ہو رہیا اے، 6 وج کے 5 منٹ ہو گئے نیں۔ میز سارا ہلن ڈیا، لگدا ڈگ جانا اے۔ ٹائم ہو گیا اے، بسم اللہ الرحمن الرحیم، افطاری the time ہو گیا اے۔ آ جاؤ پیارے بہن بھائیو، جس نے روزہ افطار کرنا ہے ہمارے ساتھ۔ اور اقرا لے گئی سموسے، چھوٹے چھوٹے سموسے۔ کتھوں لے آئی اقرا؟ دکان۔ چلو خیر، روزہ افطار کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لے لو۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ الحمدللہ میں نماز پڑھ کے آ گیا۔ امید ہے سب بھین بھراواں نے نماز پڑھ لئی ہوئے گی۔ تے جدوں میں واپسی آیا گھر تے دسترخوان غائب۔ دسترخوان آئے ایڈے لیٹ، اسیں کھانا کھا کے اٹھ گئے۔ میں کہیا جدوں آن گے تہانوں دے دیواں گے۔ جو نصیباں نال بندے نوں مل جاندا۔ مسجد ماشاءاللہ میں افطاری کیتی ہے۔ اچھا۔ اوہدے بعد نماز نموز پڑھی، فیر میں آ گیا۔ صحیح، تسیں بیٹھو، تہانوں کھانا دیندے۔ نہیں، الحمدللہ میں کھانا شانا کھا کے افطاری۔ اچھا، اوتھوں مدرسے کھائے؟ مدرسے۔ ہاں، جتھوں دی نصیب ہووے، اوتھے ہی بندہ کھاندا ہے، صحیح گل ہے۔ اوہ کھانا میں رکھیا، میں کہیا ہلے آئے نہیں، اڈیک اڈیک کے نا، فیر میں دسترخوان چکدا، میں کہیا جدوں آن گے، تے اودوں کھا لین گے۔ اسیں بناواں گے چاہ، کیونکہ کھانا کھا لیا۔ ندیم کھا آئے، اوتھوں مدرسے چ گئے، افطاری کیتی اوتھوں مدرسے چ، کھانا کھا آئے۔ چلو میں کہیا تہاڈی مرضی۔ اور ہن اسیں کردے جی اپنی ویڈیو دا اینڈ، فیر ملاں گے اچھا جیہا ولاگ لے کے۔ اپنے بھین بھائی دی خدمت چ حاضر ہوواں گے، سب دے اجازت۔ اگر بھین بھائی تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ اور کمنٹ بھی اچھے اچھے کیجیے اور ویڈیو ساڈی فل واچ کیجیے۔ جو جو بھی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے، اوہناں سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔